السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی کی کہانی سفر بھی کروں تو نال نال تو رسوئی صحیح موسم کا حال، موسم سردی آنی ودی ہے، دھوپ بھی کتنی کڑی ہے، شام دی ہوندی ہے سردی۔ خبر ہے پاک افغان مذاکرات استنبول جاری ہیں، 4 دور مذاکرات دے تھے ہیں تے مذاکرات کامیاب نہیں تھی سکے۔ یہ حوالے نال وزیر اطلاعات دا جڑا ہے بیان سامنے آئے۔ وزیر اطلاعات کی طرفوں جاری بیان دسایا گیا جو استنبول پاکستان تے افغان طالبان حکومت دے درمیان مذاکرات اکتوبر 2025 دے وچ منعقد ہے۔ پاکستان افغان طالبان تو بھارتی حمایت یافتہ فتنۃ الخوارج یعنی TTP تے فتنۃ الہند یعنی BLA دی سرحد پار دہشت گردی تے بارہا احتجاج کیتا۔ پاکستان افغان طالبان حکومت کو دوحہ معاہدے دے تحریری وعدے تے عمل درآمد دا مطالبہ کیتا۔ افغان طالبان دی طرفوں پاکستان مخالف دہشت گرداں دی مسلسل حمایت تے پاکستان دیاں کوششاں بے سود رہ گئے۔ طالبان حکومت افغان عوام دی نمائندہ بالکل کوئی نہیں تے اپنی بقا کیتے جنگی معیشت تے انحصار کریں دیے۔ افغان طالبان افغان عوام کو غیر ضروری جنگ دھکیلن چاہتی ہے۔ پاکستان ہمیشہ افغانستان دے عوام دے امن اتے خوشحالی کیتے قربانیاں پیش کیتے ہیں۔ پاکستان افغان طالبان نال متعدد مذاکرات کیتے ہیں مگر افغان فریق پاکستان دے نقصانات تو بے نیاز نظر آندے ہیں، انہاں بے نیازی نکلی ہے۔ 4 سالیں دے جانی تے مالی قربانیاں دے بعد پاکستان دے صبر دا پیمانہ لبریز تھی چکے۔ قطر تے ترکیہ دی درخواست دے اتے پاکستان امن کیتے ایک بیا موقع دیتا۔ دوحہ اتے استنبول دے وچ مذاکرات دا واحد ایجنڈا دہشت گردی کیتے افغان سرزمین دے استعمال کو روکن ہا۔ پاکستان قطر تے ترکیہ دا شکر گزار ہے جنہاں مذاکرات دی میزبانی کیتی اتے اپنی طرفوں مخلصانہ کوششاں کیتیاں۔ مذاکرات دے دوران افغان طالبان وفد پاکستان دے منطقی اتے جائز مطالبات تسلیم کیتے۔ پاکستان دہشت گرداں دے خلاف ٹھوس تے ناقابل تردید شواہد پیش کیتے۔ افغان طالبان اتے میزبان ملکاں نے پاکستان دے شواہد تا تسلیم کیتے مگر کوئی یقین دہانی نہیں کرائی گئی۔ افغان وفد مذاکرات دے بنیادی مدے تو انحراف کیتے تے ذمہ داری قبول کرن تو بھی گریز کیتے۔ افغان طالبان الزام تراشی، ٹال مٹول اتے ہیلے بہانے دا سہارا کیتے۔ مذاکرات کہیں قابل عمل نتیجے تے این گالوں نہیں پہنچ سکے۔ پاکستان قطر ترکیہ تو دوجے دوست ملکاں دا انہاں دی مخلصانہ کوششاں دے اتے شکر گزار ہے۔ پاکستان دے عوام سلامتی قومی ترجیح ہے۔ حکومت دہشت گردی دے خلاف ہر ممکن اقدام کریں دی رہے ویسی۔ حکومت پاکستان دہشت گرداں انہاں دے ٹھکانیاں اتے سہولت کاریں کو نیز تو نابود کرن کیتے تمام وسائل بروئے کار گھن کے آسی۔ یہ سی وزیر اطلاعات دی طرفوں اج بیان جاری تھے۔ ظاہر ہے ایک امید ہے کہ مذاکرات جاری ہیں، سیز فائر تھیا تو شاید کوئی نہ کوئی حل نکل آسی، لیکن این طرح دی کوئی صورتحال نہیں بن سکی تے مسائل دا شکار جڑا ہے تھین اے مذاکرات بالآخر ناکامی تے منتج تھین تے ہن
صورتحال تھوڑے سامنے ہے. یہ ہم سی افغان مذاکرات پاکستان مذاکرات تے باقی بیا مدعا چلتا پہ اپنا خیبر پختونخوا حکومت دا. خیبر پختونخوا حکومت کل خان صاحب دا بیان سامنے آیا. انہاں سہیل آفریدی کو فری ہینڈ دے دیتا کہ وہ اپنی مختصر کابینہ تشکیل دیون. حالی تک 12-13 دن کی گئے. سہیل آفریدی صاحب بن تا گئے. وزیر اعلیٰ حلف بھی چاہ گی دونے 3-4 کوششاں بھی کی. 3 کوششاں کر چکے خان صاحب نال جو انہوں دی ملاقات تھی سکے, لیکن کوئی کوشش بارآور نہیں تھی سکی. انہاں ای گالوں عدالتیں دا در بھی کھٹکھٹ رہے, سپریم کورٹ بھی پجے ہن. خیر حکومت دا آکھن یہ ہے کہ رات رانا ثناء اللہ صاحب ایک ٹی وی پروگرام وچ بیٹھے ہن. انہوں نے یہ آکھے کہ آئین دے وچ کوئی یا جیل دے رولز دے وچ کوئی ایسی شک کوئی نہیں جو لوگوں کو ای طرح دی سہولت دیتی وجہ. انہوں نے لفظ آج کی مشروطی دا ذکر کیتا کہ آج کی مشروطی دی کوئی سہولت دیون دا ذکر کہیں رول اچ کہہ نہیں. کیوں جو سہیل آفریدی صاحب اپنے پہلے خطاب دے وچ خیبر پختونخوا اسمبلی کٹ کے آکھیا کہ میں عاشق ہاں خان صاحب دا, تے خان صاحب دے عشق خان صاحب دی خاطر میں اپنی جان بھی قربان کر دے سا. اون بیان دے تناظر دے وچ شاید رانا ثناء اللہ صاحب نے رات ای طرح دا تبصرہ کیتے. خیر دیکھنا یہ ہے کہ خیبر پختونخوا حکومت کداں تک اپنی کابینہ تشکیل لینی ہے. یہ تے رات وزیر اعلیٰ ہاؤس دے باہر اراکین اسمبلی یا گڈیاں ڈٹھیاں گئے, مشاورت تھیندی رہ گئی ہے. تے نتیجہ کیا نکلدے ایک روڈی سامنے آوے سی. بہرحال خیبر پختونخوا دے عوام دا حق ہے جو انہاں دی منتخب حکومت جڑی ہے عوام واسطے کم کرے, کیونکہ خیبر پختونخوا دے وچ عوام جڑے صورتحال ہے وہ کوئی مثالی کوئی نہیں. لوگوں کو مشکلات ہیں, مسائل ہیں. یہ تو علاوہ معاملہ چلتا پہ آزاد کشمیر دے وچ پیپلز پارٹی کوششاں کرنی پئی ہے اپنی حکومت کے نام کی. ان کی خاطر بیٹھنا تھینے رہ گئے. پیپلز پارٹی دعوے بھی کیتے کہ انہوں نے کولوں جڑی عددی اکثریت ہے انہوں نے حاصل کر دی ہے. 26-27 ممبران جڑے ہیں وہ انہوں دے نال تھی چکے ہیں. انہوں جو بیشتر لوگ ظاہر ہے پاکستان تحریک انصاف دے ہن مختلف گروپاں دی صورت دے وچ انہوں نے جوائن کیتے پاکستان پیپلز پارٹی کو. ایک گروپ جڑا ہے صدر آزاد کشمیر سلطان محمود چودھری دا ہے. یہ گروپ جڑا ہے سردار تنویر الیاس صاحب آیا تو انہوں نے نال بھی کچھ لوگ ہن. تو پیپل پارٹی دی اپنی اسٹرینتھ موجود ہے. کل مسلم لیگ نون نے بھی اعلان کیتا کہ وہ تحریک عدم اعتماد دے وچ تے نال نال حکومت سازی دے وچ ضرور شریک تھی سی, لیکن باسی وہ اپوزیشن دے وچ. تے ای معاملے دے اوتے کل ایک مقامی جڑے صحافی ہیں مظفر آباد دے وچ انہاں دا خیال یہ ہے کہ نون لیگ دی جڑی آزاد کشمیر دی قیادت ہے انہاں کو تحفظات ہیں کہ وہ پیپل پارٹی کو ووٹ نہیں کرنا چاہتے. ای طرح دی گال ہے. ای گالوں کل 2 بجے تک دا وقت دتا گیا پیپل پارٹی کی طرفوں وزیر اعظم آزاد کشمیر کو کہ وہ مستعفی تھی ونجن بصورت دیگر انہوں کے خلاف تحریک عدم اعتماد کے انکیات آسوں. لیکن وہ ٹائم بھی گزر گیا, تحریک عدم اعتماد بھی نہ آئی. ایک خبر بھی آئی کہ جڑی پی ٹی آئی آزاد کشمیر ہے وہ اپنے منحرف اراکین دے خلاف عدالت پہ پئی ہے کہ انہوں کو ڈی سیٹ کرواوے, کیونکہ وہ فلور کراسنگ جڑی ہے وہ نہ تھی وے. ظاہر فلور کراسنگ دا جڑا قانون ہے یا فلور کراسنگ دا ریفرنس ہے وہ کہیں عمل تو پہلے تو بن نہیں سکتا جب تک ووٹ نہ تھی سن, انتخابات نہ تھی سن, کوئی ووٹ نہ دے سی اون ویلے تک تا ظاہر ہے کوئی کہیں کو ای طرح دی گال تھی نہیں سکتی کہ کہیں دے خلاف کوئی ریفرنس لگا بنے, نہ ہی کوئی درخواست دی بن سکتی ہے. البتہ یہ ایک حکمت عملی تھی سکتی ہے انہوں دی
کہ وہ لوگوں کو روکن جڑے اپنی پارٹی کو چھوڑ کے بنا پارٹیاں بہنے پہ ظاہر ہے کیا صورت حال بنتی ہے یہ اج کل کے دیہاں دے وچ صورت حال سامنے آ سی آزاد کشمیر کی حکومت کیویں بنتی ہے کیویں نہیں بنتی. بہرحال پاکستان پیپلز پارٹی پر امید بھی ہے تے پر یقین بھی ہے تے پر عزم بھی ہے کہ وہ آزاد کشمیر دے وچ اپنی حکومت بنا کے سن. فریال تارپل دی زیر صدارت اجلاس دے وچ زندہ حسیہ جڑا اتھاں انہوں نے اپنی اسٹرینتھ بھی شو کی ویڈیو بھی جاری کی ویڈیو جس طرح 28 ممبران جڑے ہیں شریک ہیں انہوں کی ویڈیو بطور خاص میڈیا نال شیئر بھی کی گئی ہے. یہ جناب آزاد کشمیر دے مدعے کی گال. باقی آنے سیلاب زیادہ علاقے کی جڑی گال ہے وہ روز کریں ہیں اج بھی کرے سن کہ اتھاں سروے دی اپڈیٹ جڑی ہے حکومت حالی تک اعلان نہیں کیتا کہ سروے مکمل تیار نہیں کیا. دوسرا نہیں پہلے یہ دسایا گیا کہ 92% سروے ٹھیک ہے کہ کچھ لوگوں نے شکایات تاحال انج ویلے تک بھی آنا پین کہ انہوں کو شمار نہیں کیتا گیا. وہ سمجھتے ہیں کہ انہوں کا نام ہی شامل کیتا وجہ کچھ علاقے میں ٹیم یہ گل نہیں پہنچ سکی کہ اتنا جڑا ہے رستے کوئی نہیں. بہت سارے علاقے علی پور دے وچ بھی جلال پور والا دے وچ حالی بھی ایسے ہیں جتنا رستے کوئی نہیں تے یہ گل اتنا ٹیماں بھی نہیں پوجا. اتوں کے لوگ جڑے ہیں سوشل میڈیا راہیں ویسے بھی درخواستیں جا کے ڈپٹی کمشنر اسسٹنٹ کمشنر دے دفاتر دا چکر لینے پین اخباریں بھی بیان لینے پین سوشل میڈیا تے بھی گالیاں آنے پین. انہوں دی آواز سنی مننی چاہیے انہیں کو امداد ملنی چاہیے. یہ جناب راجدھانی دی کہانی. باقی حال ابھی اللہ خیر خبریں تو کو لسوں میں کو شام تک لسو اجازت رب سونے دے حوالے وینے درخواست یہ کرے سا کہ یہ ولاگ کو تصا شیئر کر چھوڑا ہے یوٹیوب تے دے بیٹھے ہو بھاویں فیس بک تے دے بیٹھے ہو بھاویں ٹویٹر تے بھاویں ٹک ٹاک دے رب سونے دے حوالے.